جے کر دین علم وچ کھوندا تے سر نیزے کیوں چڑھ دے 18,000 جو عالم آخا وہ اگے حسین دے مردے جے کچھ پاس رسول دا کر دے تے تمبو خیمے کیوں جل دے صادق دین بنا دا باغو جو سر نظرانہ کر دے اللہ دے ذکر دا مزہ لینا جو تھوڑا جاؤ اللہ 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 آواز آوے اللہ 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 اللہ